جی، سب نوں پتہ ہے جیسا کہ 14 روزے گزر گئے، 15واں روزہ ہے، تے افطاری واسطے کوئی بندہ نہیں تیار ہویا۔ ڈھیر اگے پچھے جے تکے، باہر وی گلی چ پھرے آں، سارا کجھ۔ تے آخر کار فیر میرا سجن ہی ہے ڈاکٹر صاحب، کیا بات ہے۔ آخر صاحب ڈاکٹر ہی ہے سارا جیہڑا نا، سمجھ لو کہ مینوں افطاری واسطے کھڑ رہیا ہے۔ تے اج نال ملک صاحب، تے ملک صاحب وی ہے نال۔ ملک جی، کیا حال ہے؟ اور نال بھائی صاحب تے سارے لوک جاندے ہون گے ایہناں نوں بہت، ماشاءاللہ۔ ایس پورے دوواں تحصیلاں نے جیہڑے نا انچارج۔ ایہہ تسی دیکھو جی، تے انشاءاللہ ڈرائیونگ کر رہے نیں۔ انشاءاللہ اسی جا رہے آں کسے اچھی جی، آپ سانوں انوائٹ کیتا ہے اپنے ڈاکٹر باسط صاحب، سمجھ لو۔ تے ڈاکٹر صاحب دیاں مہربانیاں نیں ساریاں، کیونکہ ایہناں نے تے خیر میرا وی جیہڑا کہ اج لوشے لگن گے، سوہنے کھانا پینا بڑا وے، افطاری وی اوتھے وے۔ بس تسی ساڈے نال رہو، دیکھاں گے، ٹھیک ہے جی، کے کے ہے وے۔ صحیح ہے، مزہ آ جانا، چس آ جانی ہے تہانوں وی۔ ایہدا ہوش ہے نہ لین نہ دین۔ اوہ نہ زندگی ہی ہے بس۔ ہاں، بس ہر ویلے۔ بڑی جگہ جی جتھاں آیا، اوئے ہوئے، کیا بات ہے، اتنا کی چس آ گئی ہے روزہ افطاری کرنے نی کہ بہت بڑی جگہ ہے۔ جس جگہ تے اسی آئے آں، تسی یقین نہ کرن لگے، کافی سارا اتھے ماحول ہے۔ تے کوئی بہت شاید کیہڑی چیز نہیں ہے جیہڑی اتھے موجود نہیں۔ تے کافی بندے تقریباً آئے جیہڑے ایہہ پچھے میرے تسی دیکھ سکنے ہو، کافی سارا رش ہے پیا۔ تے بہت ہی فرسٹ کلاس چیزاں، اوہ میں تہانوں چیک کرانا۔ ڈاکٹر صاحب وی آئے ہوئے نیں، ماشاءاللہ، کیا بات ہے۔ سمجھ لو کہ اسی وی ایہناں نی نوبت ہی اتھے اسی تقریباً سمجھو ایس وقت موجود ہاں۔ بہت بہت ڈاکٹر صاحب شکریہ، thank you. خاص کر کے میرے مسکین چوہدری خلیل ریمبو کی یاد کرنے نا۔ اور بھائی صاحب جی، کیا بات ہے، واہ جی۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر حسن، ایتکی دے سارے لوکی ویسے بغیر پچھان توں ہی اسی آکھنے دی لوڑ کوئی نہیں۔ تے ملک صاحب بہت بڑی شخصیت ہے، کیا بات ہے۔ تہانوں ہر وقت ایہہ ملے گا ہسپتال۔ کیا بات ہے۔ زبردست، کیا کھانا۔ چورہ شریف عرس مبارک تے ایہہ گل حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی فیصل آبادی رحمۃ اللہ علیہ نے سنائی۔ آپ فرماندے نیں، میں اک دن ٹرین تے سفر کر رہیا تے ٹکٹ لینا بھل گیا۔ ٹرین چلی تے آپ فرماندے نیں کہ اوہ چیکر جدوں ٹکٹ چیک کرن آیا تے مینوں خیال آیا کہ میں تے ٹکٹ لینا بھل گیا، یا ایہہ مینوں اگلے سٹیشن تے اتار دیوے گا، یا 11 گنا جرمانہ کرے گا تے یا مینوں گرفتار کرا دیوے گا۔ آپ فرماندے نیں، میں گھبرا کے ایہہ انج کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری نا، تے اوہ سامنے بڑا سوہنا جیہا بابا بیٹھا۔ تے بابا کون ہے؟ تاجدار چورہ شریف۔ سبحان اللہ۔ میرے بابا جی سرکار دے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمۃ اللہ علیہ آپ بیٹھے، نال آپ دا خادم بیٹھا۔ چیکر آ کے کہندا، مولوی جی ٹکٹ۔ تے آپ فرماندے نیں، میں آکھیا میں اوہناں نال ہاں۔ ہائے ہائے۔ تے تسی سبحان اللہ گھر جا کے بولیو۔ میں اوہناں نال ہاں۔ اچھا، جیہڑا ہے بھلا اشارہ کر کے آکھے، میں اوہناں نال ہاں۔ میں، فیر آکھیا جے میں اوہناں نال ہاں۔ اوہ چیکر جا کے تے بابا جی نوں کہن لگا، بابا جی ٹکٹ۔ بندے دو سن، پر ٹکٹاں آپ نے تن چیک کرائیاں۔ چیکر تے ٹکٹ چیک کر کے ٹر گیا تے آپ فرماندے نیں، میں اٹھ کے بابا جی کول آ گیا۔ میں آکھیا، بابا جی، بندے تسی دو تے ٹکٹاں تن کیوں لئیاں؟ تے مسکرا کے فرماندے نیں، مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹاں وی آ ای جاندا اے۔ کوئی بغیر ٹکٹاں وی آ ای جاندا۔ ڈھوک مریداں والیو، کیسا منظر ہووے گا جدوں قیامت نوں سائیں جی کٹھیاں ہو کے جنت ول جانا اے۔ جنت دے باہر فرشتیاں کھلار کے پچھنا، گناہگارو، ایہہ جنت ول کدھر آ رہے ہو؟ اساں صدیق ول اشارہ کر کے کہنا اے، اسی اوہناں نال آں۔ صدیق نے محمد ول اشارہ کر کے کہنا اے، قرآن کولوں پچھ لے، میں اوہناں نال۔ جناب، کیا بات ہے جی، بڑیاں بڑیاں ہستیاں آئیاں ہوئیاں نیں، کیا بات ہے۔ تے دیکھو بندے، ادھر آؤ، ادھر آؤ، اورے آؤ، اورے آؤ، بندے پکڑا گئے نیں، کافی دیر نال میں انہاں نوں پوڑدا سا پیا۔ ایہہ چیک کرو ہمارے، کیا بات ہے، ماشاءاللہ جی۔ ایہہ وی ایس ایونٹ which آئے نیں، پر بہت بڑی ایونٹ ہے۔ تھوڑا جیہا ہور قریبی ہووو، قریب ہووو یار، ایہہ پچھے ماحول آوے تہاڈے۔ میں ولاگ شروع کیتا اے، تکو میرے گاؤں نے لڑکے بالکل اتھے آ گئے نیں۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ کیسا ماحول لگا جی؟ جی، زبردست، بہترین ہے۔ بہترین۔ اوکے، شاہ صاحب وی۔ ہاں جی، ثاقب، کیا حال ہے؟ اچھا جی، بڑی چس آئی ہے بھائی، بہت مزہ آیا۔ اوئے ہوئے، کیا بات ہے۔ اتھے بڑی بڑی دنیا تے بڑی بڑی، ایہہ تکو مہری وی آیا اے۔ ایس کی جاندے ہو نا، ایہہ وی ماشاءاللہ اتھے آیا اے۔ ایہہ بندہ وی آیا اے، عاطف۔ ایہہ تے میں زورے پوڑ لینا، عاطف۔ جی، مزہ آیا کھان پین دا؟ مزہ آیا، بہت مزہ آیا۔ ہاں جی، اتھے بہت مزہ آیا۔ کھانے، شاہ صاحب وی آئے۔ شاہ صاحب، کوئی مزہ آیا کھان پین دا؟ بہت مزہ، بہت۔ ہیں؟ بہت مزہ۔ ساریاں چیزاں کھادیاں نیں؟ سب۔ ہیں؟ جی۔ اوئے ہوئے ہوئے، کتنے کھانے سی ویسے ٹوٹل؟ گنے کوئی نہیں، کافی سن۔ فیر وی اندازہ لا دے، اندازے نال کہہ دیو جی۔ تقریباً 70 پلس سی۔ ہاں، 70 پلس جی، بالکل، کیا بات ہے جی۔ اجے کئی ایسے وے جیہڑے کھانے نا سن، اوہ ایسے بہت زیادہ سی۔ اوئے، کیا بات ہے۔ مسئلہ یہ ہے، اس نے یہ ساری چیزیں بند کی۔ بند کی ہوئی۔ جھوٹھی I D تے بنا کے مینوں ٹرمپ گال کڈھا۔ جیسا کہ تہانوں پتہ ہے کہ مزہ آیا ہووے گا تساں ویڈیو دیکھ کے، اسے لئی میں ویڈیو بناندا رہواں، کوشش کرنا زیادہ زیادہ اچھی تے بناواں، پر تسی فیر وی چیک نہ کرنے۔ میرے نال تکو نا ملک وی آئے آ، سانوں آ گیا واش روم، اسی لوٹ چلے آں، ہن اندر دا وزٹ کرن چلے آں، آہنے اندر بڑا ماحول ہے، تے اسی وی چیک کر کے آون لگے آں۔ ڈاکٹر، ایہہ نا پان کھانے، پان؟ اپنے پان نہیں، پان وی پیسے نہ دینے، سانوں فری چیز چاہینی ہے۔ جیہڑی چیز چاہینی ہے فری جی ہون۔ ہتھ میرا چلنا ہے نا۔ ایہہ دیکھو ماشاءاللہ۔ کوئی تاج، اک منٹ۔ جہلم آیا سی۔ ملک رک، ایہہ دیکھو کیڈی خوبصورتی آ، اوئے ہوئے، کیا بات، زبردست۔ ایہہ ساری خوبصورتی ہے۔ ملک رک، اندر جا رہے ہیں ہن، اندر تے ماحول وی دیکھنے جا۔ ملک کدھر چلے؟ مینوں وازاں ماردا رہویں نال۔ چلو، ایہہ تے بعد وچ وڑ گئے۔ واش روم، واش روم آئی ہے۔ کیا بات ہے جی، ایہہ اندر دا سارا ماحول ہے جی، کتنی خوبصورتی ہے۔